سلطان محمود غزنوی اک انصاف پسند تے نیک بادشاہ سی۔ اوہدا سی اک غلام ایاز، جیہڑا دیہاتی سی تے اتوں پڑھیا لکھیا وی نہیں سی۔ پر جلے اوہ لگا نا بادشاہ دی خدمت تے، تے تھوڑے عرصے وچ، چند ہی دناں وچ نا، بادشاہ دیاں نظراں وچ بڑا اوہنے اچا رتبہ حاصل کر لیا، بڑا اچا مقام حاصل کر لیا۔ جیندا نتیجہ ایہہ ہویا کہ بادشاہ نے اوہنوں آودے خاصم خاص بندیاں وچ شامل کر لیا۔ ہن جیہڑے پہلے توں بادشاہ دے مقرب تے خاص بندے سن نا، اوہناں نوں ایہہ گل کوئی چنگی نہ لگی۔ یعنی اوہ اوہدے توں نا جیلسی فیل کرن لگ پئے، اوہنوں چنگا نہ سمجھن۔ تے وقت لنگھدا گیا، وقت لنگھن دے نال نال ایاز دا رتبہ ہور اچا ہوندا گیا، جیندا نتیجہ ایہہ ہویا کہ بادشاہ دے جیہڑے پہلے توں خاص بندے سن، اوہ بڑی کڑی قسم دی نظر رکھن لگ پئے ایاز تے۔ ایاز وی آودے درباری کماں توں فارغ ہو کے تے اک مخصوص تھاں سی جتھے اوہ روز جاوے کرے۔ جلے بادشاہ دے خاص بندیاں نوں اس گل دا پتہ لگا کہ ایاز جیہڑا ہے اوہ روز بلا ناغہ اک خاص جگہ تے جاندا ہے، اوتھے تھوڑا ٹائم آپدا گزاردا ہے، فیر واپس آندا ہے تے خوابگاہ وچ آ کے چپ چپیتے پے جاندا ہے۔ اوہناں نے آودے کولوں ہی گویڑ لا لیا، آودے کولوں ہی ایہہ گل آودے ذہن چ بٹھا لئی وی یقیناً جتھے ایہہ جاندا ہے نا، اوتھے ایہنے کوئی خزانہ دبیا ہویا ہے۔ اوہ نا سارے رل کے گئے بادشاہ کول تے بادشاہ نوں آکھن لگے وی بادشاہ سلامت، جیہڑا تہاڈا ایڈا چہیتا غلام ایاز ہے نا، اوہ اک مخصوص تھاں ہے جتھے روز جاندا ہے تے ایہنے اوتھے خزانہ لکایا ہویا ہے۔ بادشاہ نوں ایہہ گل سن کے نا کوئی حیرانی جیہی محسوس ہوئی۔ بہرحال، بادشاہ نے آودے چند سپاہیاں نوں حکم دتا کہ ایاز نوں اوہدے خزانے سمیت گرفتار کیتا جاوے تے اوہنوں میرے سامنے حاضر کیتا جاوے۔ بادشاہ نے حکم تاں دے دتا تے اس توں بعد چند سپاہی گئے تے نال بادشاہ دے باقی جیہڑے دو چار مقرب بندے سن، خاص بندے سن، اوہ وی چلے گئے۔ اوہناں نے پچھا کیتا ایاز دا۔ ایاز اپنی اس خاص جگہ تے گیا، اک کوٹھڑی ٹائپ چھوٹی جیہی کوٹھڑی بنی ہوئی سی، اوتھے گیا تے اوہی اوہنے روٹین دا کم کیتا۔ اندر گیا، تھوڑا ٹائم گزاریا تے اتوں پہنچ گئے بادشاہ دے سپاہی۔ اوہناں نے دروازہ کھڑکایا تے اوہ اندر چلے گئے۔ اوتھے ایاز سی تے نال ہی اک صندوق سی۔ سپاہیاں نے ایاز نوں گرفتار کیتا، صندوق چکیا تے بادشاہ دے سامنے آ گئے۔ ہن جیہڑے خاص بندے سن، بادشاہ نوں آکھن لگے، بادشاہ سلامت، اسی تہانوں کہندے ساں نا کہ ایہنے خزانہ نپیا ہویا ہے تے روز اوہنوں ویکھن جاندا ہے وی کسے نے کوئی چوری تاں نہیں کجھ وچوں کر لیا۔ بادشاہ نے صندوق نوں کھولن دا حکم دتا۔ صندوق کھولیا گیا۔ جلے صندوق کھولیا گیا نا، تے صندوق دے وچوں جیہڑیاں چیزاں نکلیاں، اوہنوں ویکھ کے سارے پریشان ہو گئے۔ صندوق دے وچ پاٹے پرانے کپڑے سن۔ بادشاہ حیران ہو کے ایاز ول ویکھن لگ پیا تے پچھیا، ایاز، آہ کی اے؟ ایاز کہندا ہے، بادشاہ سلامت، جیہڑا انسان ہے نا، بڑا ہی تھوڑ دلا جیہا ہے، بڑا ہی بے حیثیتا جیہا ہے۔ جلے اوہنوں آپدی حیثیت توں ودھ کے تھوڑی جیہی وی کوئی شے لبھ جاندی ہے نا، تے اوہ اوہدے تے غرور کرن لگ پیندا، اوہدے تے اتران لگ پیندا ہے۔ میں اصل وچ آپدے نفس نوں قابو کرنا چاہندا ساں کہ اللہ تعالیٰ دی ذات نے مینوں اینا اچا رتبہ دتا تے میں سوچدا ساں کہ میں ایہدے تے غرور نہ کر بہواں۔ میں آودی حیثیت توں باہر نہ آ جاواں، میں آودی اوقات توں باہر نہ آ جاواں۔ میں ایسے لئی روز اوس کوٹھڑی وچ جاندا، اوس صندوق نوں کھولدا، اوہناں کپڑیاں نوں ویکھدا تے آودی پرانی حیثیت یاد کردا۔ بادشاہ نے جلے ایہہ گل سنی تے بادشاہ دے دل دے وچ ایاز دا رتبہ ہور ودھ گیا۔ تے بادشاہ دے باقی جیہڑے خاص تے مقرب بندے سن، شرمندہ جیہا ہو کے رہ گئے۔ اس گل توں آپاں نوں ایہہ اندازہ لا لینا چاہیدا اے کہ جیہڑے اللہ دے نیک بندے ہوندے نیں نا، اوہ دنیاوی رتبہ ملن نال نا آپدا پچھلا بھل نہیں جاندے، آپدی اوقات بھل نہیں جاندے، بلکہ اوہنوں یاد رکھدے نیں۔ کیونکہ ایہہ دنیاوی رتبے، ایہہ دنیاوی آسائشاں اک دن ختم ہو جان والیاں نیں۔ کمنٹ چ لازمی دسنا کہ تہانوں ایہہ واقعہ کیویں دا لگیا۔